سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے سبحان اللہ سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے شمن رسالت دی آقا صدیق پروانہ لگ دے شمن رسالت دی آقا صدیق پروانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے کون صدیق کافرہ کولو جو نہیں ڈردا سبحان اللہ کافرہ کولو جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھدا سب تو پہلے کلمہ پڑھدا اوے کافرہ کولو جو نہیں ڈردا سب تو پہلے کلمہ پڑھدا سب تو پہلے کلمہ پڑھدا نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگ دے نظر نبوت دا صدیق پہلا نشانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے شمن رسالت دی آقا صدیق پروانہ لگ دے کیا نرالی شان حضرت سیدنا ابو بکر صدیق کی اگلے شعر میں سنیے گا اللہ پاک نے کیا شان عطا فرمائی پٹیا لباس ابو بکر جو پاوے سبحان اللہ پٹیا لباس ابو بکر جو پاوے نوری نورب او پہناوے نوری نورب او پہناوے پٹیا لباس ابو بکر جو پاوے نوری نورب او پہناوے رب نو صدیق نل پیارے رب نو صدیق نل پیارے لباس تے بہانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے شمن رسالت دی آقا صدیق پروانہ لگ دے ہجرت دی شب غار دا منظر ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر او ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر جولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے جولی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے علی ادھر بستر پر پڑے ہوئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ادھر بستر پر ہے اور مطمئن ہے کہ میرے نبی پاک محفوظ ہاتھوں میں ادھر حضرت علی کرم اللہ کیا شان ہے آپ کی بھی آپ بستر پر ہیں اور ادھر نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر صدیق کی گود میں ہے یہ شعر میں دوبارہ پڑھنے لگا ہوں ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر ہجرت دی شب غار دا منظر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر جوڑی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے جوڑی صدیق دی نبوت دا مہمان خانہ لگ دے سید صدیق دا گھرانا حضور دا دیوانہ لگ دے شمن رسالت دی آقا صدیق پروانہ لگ دے اسما بی بی تھپڑ کھاوے
سائیں دے بارے کچھ نہ دساوے. اللہ. ابو جہل آیا نا، پوچھا نبی کہاں ہے، نہیں بتایا. ابو جہل نے زور سے تھپڑ مارا آپ کے چہرے مبارک، لیکن پھر بھی ظلم و ستم برداشت کیا لیکن نہ بتایا. شاعر نے کیسے اس کو شعر کے اندر پرویا. اسما بی بی تھپڑ کھاوے سائیں دے بارے کچھ نہ دساوے، سائیں دے بارے کچھ نہ دساوے. ابو جہل اگس اسما دا انداز جارحانہ لگدا ہے. سید صدیق دا گھرانہ حضور دا دیوانہ لگدا ہے. شمع نے رسالت دی آقا صدیق پروانہ لگدا ہے.